لو جی بھاجی، السلام علیکم، welcome to another vlog. کی حال چال دوستو، ٹھیک ٹھاک ہو؟ یار تسی دیکھو کنا ایتھے سناٹا پیا۔ اسی جا رہے سی کھانا کھونا کھان تے عدیل بھائی ہوراں نے پتہ نہیں نہاتے نہیں اج، تو اس وجہ توں نا موٹر سائیکل پنچر ہو گیا۔ ویکھو۔ گرمی بہت سیگی تے میں کہیا نہاؤنا کی آ، ہن گرمی دے نال ویکھو میرا بھیڑا حال ہو گیا وا۔ دیکھو جی۔ پنچر ہو گیا ٹائر۔ ٹائر پنچر کرا لیا عدیل بھائی نے۔ میں کہیا بھائی ٹر کے چل جائیے۔ ٹھنڈ ویکھ لو کنی اے، نہ کوئی بندہ تے نہ کوئی بندے دی ذات۔ لو بھاجی۔ آئے ہائے۔ بڑا عدیل بھائی موٹر سائیکل ریڑھن ڈئے آ۔ بڑا ہی بھیڑا حال تے منڈے دیہاڑے، آپی ٹور دے نال ٹرے جاندے تے مینوں کہندے موٹر سائیکل ریڑھ۔ دیکھو سہی۔ عدیل بھائی نوں بھکھ وی تے لیٹ لگدی اے نا، 2 کو وجے نا رات نوں۔ بس فیر ایداں ہی آ یار، کوئی نہیں رولا، چلو کوئی نہیں، خیر آ، مینج کر لاں گے ہن۔ بھائی دو بندے ساڈے اگے پہنچے ہوئے آ کھانا کھان واسطے، اوہناں نوں اسی پہلے بھیج تا، پچھوں اسی پھس گئے۔ تے باقی ویڈیو اینڈ تک دیکھیو، انشاءاللہ مزہ آئے گا۔ 2000 years later. لو بھائی، 1-1.5 کلو سفر کرن توں بعد نا آہ پمپ تے سانوں نا اک دکان ملی آ، ویکھو، پنچراں والی۔ عدیل بھائی پنچر لوا رہے آ ہن۔ بھائی نوں میں کہیا یار میں آپ لا لینا واں، بھائی کہندا نہیں یار، میں کہیا گرمی بہت آ تے تسی لا دیو۔ یار بھائی اٹھی یار، میں لا لینا۔ بھائی تیرے نہ لا دیوے عدیل۔ بھائی یار مہربانی، اٹھ جا، میں لا۔ چل لا لین دے یار، بھائی نوں لان دے۔ چل لا لے۔ ٹھنڈ بڑی آ، بھائی تیرے لا دے۔ بھائی لاؤنا آندا پنچر؟ کہندا گزارا کر لئی دا۔ چلو چھیتی کرو، عدیل بھائی انتظار کرن ڈئے آ۔ کون؟ اوہ بندے جیہڑے روٹی واسطے بٹھائے ہوئے آ۔ چلو کوئی نہیں یار۔ میں آنے آ، تسی دند دوند تیز کرو۔ A few moments later. لو بھاجی، پیزا کھان اسی پہنچ گئے آں۔ آہ ساڈے نا بندے انتظار کر رہے سی دو۔ کی ٹرک؟ ایدھر قاری صاحب۔ کی ٹرک پنچر ہو گیا؟ ایدھر ہاشم بھائی۔ ہاں جی بھائی، آرڈر دے دتا تسی؟ بہت برے حالات ہو گئے تے فیر کر دینا سی۔ ہن دسو یار۔ بھائی نا اسی ہن نا ایدھر قاری صاحب کہندے پیزا تہانوں کھوانے آں۔ کھوانا بندا ویسے، جنا تسی ذلیل کرتا نا، ہن کھوانا تہاڈا ہی بندا۔ قاری صاحب، آرڈر دتا تسی؟ آرڈر دے۔ اسی ایہناں دے منہ چ پیزا پاواں گے تاں تہاڈا کھوانا بندا۔ اکو فلیور کرا دئیے دو۔ اکو ہی فلیور ہے، کی شیمپو لین آیا؟ اکو ہی فلیور۔ اک تکا۔ نکا کہ تکا فلیور؟ ہاں جی، تسی کیہڑا کھانا چاہندے ہو جی؟ بھائی، اسی نا بڑی دوروں آئے آں پیزا کھان، کہندے بڑے سپیشل پیزے ایہناں دے۔ سپیشل۔ تے تقریباً ہے تقریباً 7-8 کلومیٹر۔ کنے کلومیٹر بندا قاری صاحب ایتھوں؟ اوئے، اودھر دس ہن۔ کنے کلومیٹر بندا وا؟ گھنٹہ کو لگ گیا آپاں نوں، ہے نا؟ سال چ اک واری نا آلو والا پراٹھا۔ بھائی، پورا نا گھنٹہ کو لگ گیا سانوں، اتوں موٹر سائیکل ساڈی پنچر ہو گئی آ۔ اوئے، ایہنوں بھکھ بڑی لگی، ایہنوں کچھ ہور کھواؤ، اینے نے پیزے دی۔ بھائی، سانوں نا قاری صاحب لے کے آئے آ، کہندے یار اک دوست نے نا پیزے دا نواں سیٹ اپ لایا تے تہانوں پیزا چیک کرانے آں، اوہ لیول the. او بھائی، نواں نہیں لایا۔ نہیں۔ پہلے سڑک تے بہا کے کھواندا سی، ٹھنڈ دی وجہ توں ایتھے لایا۔ بھائی، جے پیزے دا مزہ نہ آیا قاری صاحب، فیر نہ کہیو۔ لے، پہلی واری کھانا، نمک تیز ہوندا ماڑا جیہا۔ نہیں، نہیں یار، اچھا پیزا ہوندا حافظ صاحب دا۔ ہاں۔ بھکھ لگی ہن، سب کچھ کیا اچھا۔ ہاں۔ نہیں، ایہہ قاری صاحب پچھے کاہدا سیٹ اپ لایا آ جیہڑا؟ پچھے یار، پردے دے فیملی آ۔ فیملی آ۔ لو بھائی، ساڈے نال نا ایدھر عاشق بھائی وی آیا، کہندے بھکھ بڑی لگی آ۔ بڑی بھکھ لگی۔ ویسے آپ وی فیملی آ، تسی پچھے چلے جانا۔ اسی پچھوں ہی آئے آں جی۔ نہیں، ہن آرڈر وغیرہ دے دتا قاری صاحب؟ ہاں جی۔ کنے پیزے کہے؟ تن۔ تن تے تہاڈے ہی، ساڈے آ کی؟ اسی نہیں کھانا۔ اوہ ویکھ باہر کنی دھند پین ڈئی۔ اوئے، اوہ ویکھ باہر۔ بھائی، باہر ویکھ لو کنی۔ او دروازہ بند کر کے آئیں اوئے۔ او دروازہ بند کر۔ یار، اوہ شاپر۔ بھائی، دروازہ بند کری۔ شاپر اگے کر، شاپر ٹیپ لا دے۔ کیہڑی؟ بھائی، ایتھے دیکھو، VIP دکان تے آئے، شاپر۔ کنڈی لا کے آ، ٹیپ لایا۔ اوہ کنڈی لا کے پیزا نے کتھوں لے کے لنگھنا؟ او یار، لو بھائی، اسی نا پیزے دا آرڈر اورڈر دے دتا وا، ہن آندا وا، تہانوں وکھانے آں، فیر اسی کھانے، تسی نہیں کھانا، ٹھیک آ؟ چینل سبسکرائب کرو، لائک کرو تے شیئر کر دیو۔ آپ مینوں تیز تیز بولنا آ گیا نا۔ کی خیال؟ صحیح بولن لگ پیا ہن میں؟ عاشق بھائی نہیں بولدے۔ یار، عاشق بھائی نوں نا بھکھ بہت لگی تے جنا ایہناں نے انتظار کرایا نا، دل کردا کہ توں انتظار، انتظار، انتظار کی، پنچر اسی لواؤنے کہ توں لواؤنے آ؟ ٹرک دا لواؤن لگ پیا۔ آہو، ٹرک دا وکھایا، پنچر ہو جاندا فیر۔ لو بھاجی، قاری صاحب کہندے میں لے کے آنا۔ ایتھے وی دھند پے رہی اے۔ قاضی صاحب، ہن چا چا ای ٹھنڈا نہ کر لئیو۔ چیک کر لئیے۔ کھان لگا ای او، کھان لگا۔ اوہ کھلو، ایہدے اتے کیچپ پا دے۔ یار، کی ہو گیا یار؟ پاگل ہو گیا، پہلی واری پیزا کھادا ای؟ وڈے تیرے آلو والے پراٹھے کھاندے رہے، تینوں پیزا لا گیا۔ ایہدی گل سن لو، اج جگت بھائی نے لائی آ۔ ہس لو یار، کمنٹ چ ہس لیو۔ کلا ہی لے کے بہہ گیا۔ چلو، تسی اپنا اپنا منگا لیو۔ لو بھائی، ساڈا دوجا پیزا وی آ گیا۔ اے لو جی۔ لو قاضی صاحب، تیجے نوں کنی کو دیر آ؟ تیجے نوں۔ لو بھائی، پیزے آ گئے آ۔ سٹیٹس وی بنن لگا۔ ہیں، اللہ تہاڈا خیال کرے، کھانے آں ہن۔ بھائی کہہ گیا سی یار، کوئی شے چاہیدی اے نا، کیمرے چ ہتھ لا دیو، پچھے تسی ویکھ سکدے او کیمرہ لگا آ۔ تے ہن بلان دے بھائی نے، ایداں کرن دے اگے۔ کہندے بھائی نے کہندے چٹنی لیا پیزے نال چٹنی۔ ایہہ بھائی ٹھنڈا ہو رہیا۔ کھاؤ یار، کھاؤ یار، ٹھنڈا نہ کرو یار۔ یار، اندر، اوئے۔ چلیے شروع کرتے ہیں۔ یار، میری گل سن۔ ذہن پھڑی۔ ونڈو یار۔ لڑیو نہ یار۔ مزیدار۔ بوٹیاں پتہ نہیں کیوں نکلیاں نیں۔ قاضی صاحب ول تسی ویکھ سکدے او۔ لو بھائی، پیزا کھا کے نا انشاءاللہ تہانوں اگلا پروسیجر دکھانے آں، ٹھیک اے؟ ویڈیو نال رہیو۔ اگلا کی، چاہ دا ہی آ؟ چاہ دا؟ چاہ تے چپس دا۔ کاشف بھائی کہندے چاہ تے نال چپس چلانی آ اگوں، اجے پیزا نہیں کھادا گیا۔ A few inches later. لو بھائی صاحب، پیزا پوزا کھا لیا وا۔ Over acting. Programme تے وڑ گیا، ویکھ لو۔ ہاں جی، ہن عدیل بھائی، کی سستی پے گئی تہانوں؟ ایہہ ہر ولاگ چ گل ہو گئی اے۔ کی؟ پروگرام توں وڑ گیا۔ ایدھر دیکھو آصف بھائی۔ برائلر وانگوں نا، جو حال برائلر دا ہوندا نا، ساڈا وی اوہی ہو گیا پیزا کھا کے یار۔ تہاڈیاں اوکے۔ وی لتاں چکیاں کسے۔ لو جی بھائی، آصف بھائی دا منہ ویکھ لو ہن۔ بکواس کیتی ایہنے۔ یار، ایہہ نا بس ایویں اک بندہ ہیگا وا جیہنوں میں کیمرے چ نہیں لیانا چاہندا، ایویں بے تکیاں تے بے فضول گلاں کردا وا۔ بے فضول۔ آئی فون والے تسی ویکھ سکدے آ یار اج۔ تسی بھائی ویکھو گے، پر کچھ ٹائم آئے گا، اوتھے میں بناواں گا اوہدی ویڈیو، سپیشل اک ویڈیو اوہدے واسطے بناواں گا، اک پورا ولاگ ضائع کرنا اوہدے اتے۔ جدوں کہنا نماز عصر دے بعد جنازہ۔ پر نہاتا نہیں آ، جدوں نہائے گا اوہدی ویڈیو اسی ضرور بناواں گے۔ ہاں جی۔ تے بھائی ایہہ بوتل پی رہیا۔ اوہنے آخری ٹائم نہانا۔ اسی تے بوتل منگائی 1.5 لیٹر، کہندا بھائی میں علیحدہ بوتل پینی اے اک سادی۔ آہ ویکھو۔ پر اوہدا منہ نہیں اسی وکھاؤنا چاہندے کہ اوہ نہاؤندا اوہنے۔ آہ ویکھو، اسی بوتل وی علیحدہ ای رکھی آ اوہدی، گلاس وی علیحدہ، ہر شے علیحدہ۔ ایتھے پہلے فنگر پرنٹ تے لاؤ۔ ہاں جی؟ فنگر پرنٹ تے لایو۔ چلو بھا جی۔ Finger print. ہن گھر جانے آں، دیکھدے کی نظام آ۔ باقی پیزا پوزا کھا لیا۔ چینل سبسکرائب کرو، لائک کرو تے شیئر کرو۔ فیڈر پین لگے۔ اوہ ڈول ڈیڈی کیچپ ماما۔ ٹھیک اے جی، ٹھیک اے جی۔ ایہہ قاضی صاحب سانوں کچھ کہنا چاہ رہے آ۔ کچھ نہیں بھائی، ایہہ چکو اپنا اپنا پیس۔ اینوں بھکھ واہوا لگی۔ چل۔ پیس چکو۔ نہیں، بس، بس، اچھا۔ چل، توں چک لے۔ اوہ ویکھ۔ اوئے، اوہنوں رہن دے، تینوں پتہ اوہنوں علیحدہ کیتا آ آپاں نے۔ انگلاں مارن ڈیا ای اوہ۔ کی شیر کھا لیا؟ ہاں۔ 57 والی گل ہو گئی اے۔ شیر کھا لیا۔ شیر والی گل تے پرانی ہو گئی یار۔ گل پر مزہ آندا اے۔ اوہ اک رہ گئی، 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 آہ لے، آہ لے۔ او یار۔ قاضی صاحب نے منہ مار۔ چلو، آہ داڑھی چڑھا لا نسوار طرح۔ قاضی صاحب دی دھون نہیں مڑدی اوہناں نوں نا جی۔ آہ بول چک کے تھلے لا لا، تک لے کے آؤندا رہے گا۔ ایہہ گل۔ توں نہاتا نہیں یار۔ چلو بھائی، شغل مذاق ساڈا چلدا رہنا وا۔ تے باقی اللہ، قاضی صاحب نے منہ ماریا، اوہ کندھ کی پت خراب ہو گئی۔ لو جی، سن لو۔ قاضی صاحب، کندھ تے کی چیباں ماردے رہے تسی؟ کندھ نوں پتہ نہیں کی ہویا، ویکھ نا، ارے نوں آئی، ایہنے وی لگدا پیزا کھادا۔ او ویکھ تے سہی۔